اگاں میں لمبی تقریر کراں، وقت لمبا ہو جانا۔ اتھائیں میں دو چار گلاں کر کے اختتام کرن لگا۔ 5 وج گئے نیں۔ تیرے وج گئے نیں گھڑی تے؟ تیرے تاں اونج ای پہلے 10 منٹاں چ وج گئے ہن۔ ایہہ جیہڑیاں گلاں کیتیاں، ایہہ میں کوڑ مارا ہے؟ نہیں، نہیں۔ ایہہ چھڈنیاں چاہیدیاں کہ ایویں لگے رہویے؟ شادی تے کنجریاں سڈنیاں چاہیدیاں؟ کھسرے، ڈھولیے، بینڈ باجیے؟ اچھا، ایہہ دسو، شریعت عقل سلیم دے مطابق اللہ اتاری ہے۔ طبع مزاج جیندی سلیم ہے نا، اللہ فطرت تے دین اسلام نوں اتارا۔ ایہہ دسو، عقل وی یار کسے شے دا ناں۔ جیہڑا ڈھول والا آمدا ہے، آپے آمدا ہے کہ سڈنے آں؟ سڈنے آں۔ اوہنوں آہنے بھئی آ ساڈے گھر درود پڑھیں۔ کی واسطے سڈنے آں؟ کوئی تساں آپ ہی رلے بولو، چلو حصہ مایا کہ تساں تاں اس لے بولدے رہے ہو، آپ ہی رل مل جیسا ہے۔ کجھ ادھیاں میں کردا بیٹھا، ادھیاں توں چا کر، ہک بائی تے تاں نہ ساریاں مولوی کر گیا، تے میں کہساں ادھیاں توں ہی کیتیاں نہیں۔ ہاں، ہاں، کوئی نہ کوئی۔ ایہہ ڈھول والا درود پڑھن آمدا ہے؟ کے کرن آمدا ہے؟ صرف وجائندا ہے۔ ہاں، ہاں، اچھا، چلو۔ آپاں کلمہ تے غیرت، ضمیر سامنے رکھیے۔ جیہڑا کم ساڈے ویہڑے چوں آ تے کردا کھلا نا، ساڈیاں عزتاں دے نال وچ ڈھول نال۔ اے ہن رستے چ مینوں اک ملی ہے گھڑولی۔ دو بندے ہن بھائی تے باقی ساریاں بیبیاں۔ انہاں آکھیا، جا لے جا بھراوا۔ اچھا، اوہنوں لتر مارنے چاہیدے نیں کہ پیسے دیونے چاہیدے نیں ڈھول والے نوں؟ جیں جیں مارے نیں، ہتھ کھڑا کرو۔ ہیں؟ تے مڑ کے بنسی؟ لائیاں ادے تے نبھائیاں۔ محبت اللہ رسول نال تے جوڑا ادے کھلا ہے۔ اللہ، اللہ۔ عقل وی یار کسے شے دا ناں ہے، او میرا بھائی، عقل وی کسے شے دا۔ عقل ضمیر دا وی ایہہ تقاضا ہے یار، ساڈی بیٹی ہے، ساڈی بہن کھلی ہے، ساڈی ماسی کھلی ہے، وچ چاچی کھلی ہے، دادی نانی کھلی ہے، دادکے نانکے خاندان دیاں عزتاں ساڈیاں کھلیاں، محلے وسیب دیاں دھیاں ساڈیاں وچ کھلیاں۔ تے نامراد ساڈے گھر آ تے، نعوذ باللہ من ذالک، میں غلط نہیں آکھ رہیا، نقل غلط گل نہیں کہ ساڈے گھر وچ آ کے نعوذ باللہ کوئی کنجراں دا گھر ہے، ساڈیاں دھیاں نچاوے، ہے کون؟ عقل سلیم والے دی گل پیا کرنا، ضمیر والے دی۔ بھئی اینوں حیا نہیں، ساڈیاں عزتاں نچاوے، کیوں نچ، نکل۔ پر آپاں پیسے دینے۔ جس لے شادی مکدی ہے دو ترے دن توں بعد، اس لے او آہدا ٹورو، جویں مولوی تقریر توں بعد آہدا مینوں ٹورو، ہن تاں نہیں آہدے، پہلوں لے لیندے۔ انہاں نوں پتہ جس لے ٹریندے نا، گھنٹہ گھنٹہ کھلوائی رکھدے نے تے ساڈے کول ٹائم نہیں، اگلی محفل جاندی۔ او پہلوں لے لیندے نے، مائیک چھڈا، ائیں کیتا تے گئے۔ ہن ایمان نال دسو، آپاں اس نوں ٹرینے آں، اگے وی پیسے دتے، مڑ وی پیسے۔ ایہہ کم گندا ہے، چھڈ دیو، میرے تے نہ کاوڑیو۔ چھڈ دیو۔ اللہ ناراض، رسول ناراض۔ بندہ یار غیرت ہووے تے دھی غیر، اوہنوں آکھ نہ نکل بے ایمان آ، اپنی نچا، چل۔ اساں بے وقوف ہیں، دھی وی ساڈی، سر وی ساڈا، پیسہ وی ساڈا، لتر وی، چل اتھوں۔ ہن ہتھ کھڑا کرو، آ میں ہتھ جوڑی بیٹھا، پہلے میں جڑینا۔ تیرا پتر بیٹھا ہویا رنڈن مر جاوے 100 سال دا، توں مر جاویں، دھی نہ نچاویں، نہ مڈھوں پرنیوے، نہ پرنیوے، او دھی ہے، کنجری نہیں۔ ایہہ گلاں میں تیرے حق وچ کر رہیا، توں دشمن سمجھ، سمجھ، بیٹی ہے، کنجری نہیں۔ کیوں ساڈے گواڈنی ویکھن تاں آکھن فلانے دی، میاں بشیرا، فلانے دی چھوہر جیہڑی جھمر ماری ہے، پتہ نہیں اس ول کتھوں سکھا۔ اوہ ہوئے، بڑا۔ کیوں آکھن؟ کیوں آکھن؟ توں تربیت ہی انج دی کر کہ ساڈی دھی نوں نچنا نہیں، محمد دا قرآن پڑھنا ہووے۔ سبحان اللہ۔ تہجد گزار ہووے، نماز دی پابند ہووے، تسبیح درود شریف دے ہتھ ہووے، محلے دی مائی آوے تے واپس جا کے آکھے، میاں بشیر، فلانے دی بیٹی تے نماز پڑھدی بیٹھی تے نبی دے اُتے درود دی تسبیح پڑھدی۔ سبحان اللہ۔ توں ٹر کیہڑے پاسے گیا؟ تے مڑا نہ عمران نہ آوے تے ہور کس آوے؟ آپاں اتھے کوڑ تمے دا بی سٹنے آں، چاہے واہیے جتھے برسین کھلی۔ کوڑ تما سٹ تے نا، تے آ چک کے چا تے وستی علاقے چ ہوٹل تے اکھیسوں، ڈاڈا غلام محمد، کوڑ تمے دا بی میں سٹ آیا، تے چھیویں مہینے دی 20 تاریخ کوں آپاں رلے امب چپیسوں۔ نہیں، چپیسوں۔ 2018 وچ زنانے سکول وچ کھلو تے جیہڑی آپاں مہراں دبیاں ہن، چپو۔ چپو جداں رج جاوے مندر۔ او میاں، گڈی ہر کوئی چاہندا ہے۔ اچھا، ہک تاں اے نصیحت نے تقریر مکائیندا پیا۔ پتر کوارا مر جاوے، عزتاں نہیں نچاوݨا۔ ہتھ کھڑا کر۔ کم چنگا ای، دھی دی قدر ہے۔ نبی فرمایا کعبے توں، ای کے؟ ایں کر تے بیٹھا رہو۔ لا الہ الا اللہ محمد، پڑھ کلمہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تلے نہ لنڈا نہ کریں، تیرے دل ہی میں لنڈا ہو جاسی ایمان۔ آکھ، یا اللہ، جیہڑا کجھ کر بیٹھا، اج توں بعد میں دھی نہ نچائیساں، سر لے جاساں۔ تلے کر، اتاں کر۔ آکھ، لا الہ الا اللہ محمد رسول۔ میں سنے، آ میرا چھوٹا وڈے بیٹے دا میں ویاہ کیتا، نہ کوئی تھال، نہ کوئی ڈھول، کیوں جیویں گھر میں ککھ نہیں۔ نبی دا میلاد کرایا، ولیمے والے دیہاڑ رج تے ٹکر کھوایا۔ میں کہا، جاؤ، تقریر کرائی۔ شادی ہو گئی، دو بچے بھی ہیں، ایک ہن قریب ہے اج کل، اللہ دعا کرو، ایک بیٹا بھی ہے ہن۔ ہاں جی، ہتھ کھڑے کیتے نے ہن۔ او بایزید بسطامی ہن نا، تے مائی جیہڑی بدکارہ آئی، پیسے دے کے انہاں آکھیا، رات میرے کول وضو کر تے سجدے پے جا۔ انہاں سجدے سٹ دتا تے آپ دعا چ منگی، اللہ اتنے تک میں لے آیا، اگوں دل توں بدل چا۔ ولیہ بن کے اٹھی ہے۔ اے ائیں میں کرایا، رب ویہندا کلمہ نبی دا پڑھ لیا ای، تے اللہ تینوں ایویں جیویں ہتھ سدھا ہے، تینوں سدھا چا کرے، گھاٹا کے ہے تیرا؟ آخری گل، تقریر ختم۔ کیونکہ پاکستانی ہے لاڈڑی قوم۔ جی ہاں۔ اے بادشاہاں توں کٹیندی ہے تے مولویاں نوں کٹدی ہے۔ پولیس والاں توں کٹیندی ہے تے مولوی دے اُتے چڑھ کھلوندی۔ صفائی نہیں کیتی مسیت وچ۔ تنخواہ چوکھی آ کہ ہک لولا۔ سبحان اللہ۔ ہتھ جوڑی بیٹھا ہوں۔ بھکھا مر جاویں، پوری دنیا چ صرف تیرا ناں اُتے آ کھلووے بھئی فلانی برادری دا فلاں پاکستانی ضلع فلاں دا بندہ بھکھ دی وجہ نال اوہدے ٹکر گھر وچ کونی آئی، مر گیا ہے۔ بھکھ وچ مشہور ہو جاویں، دھی دی کمائی نہ کھاویں، نہ نوکریاں لوا تے تے نہ رقبہ دی مزدوریاں کرا تے۔ ساڈیاں دھیاں کھلیاں رقبہ وچ، منشی کھلا ہے۔ غیر مرد بیٹھا کندھے نال کندھا ملا کے دفتر وچ، ساڈی دھی بیٹھی ہے، 70,000، 30,000، 20,000 تنخواہ ہے۔ حرام کتا حرام ہے، پلید ہے۔ پر دھی دی کمائی کتے توں وڈی پلیت ہے۔ نہ کھا۔ خود بادشاہ وے عمرانی تینوں آ تے آکھے، اے فائل ہے، نوکری لگی پئی ہے، ہک ہک منٹ دا دفتر وچ بہوے تے لکھ لکھ روپے ہے۔ ٹھوکر مارے، دھی نوں دفتر وچ نہ لوانا۔ سبحان اللہ۔ جے قبر سوہنی چاہنا ہے، آخرت سوہنی چاہنا ہے، محبت دس دتی، غیرت دس دتی، حالات حاضرہ دس دتی، اگاں تیری مرضی، اتھائیں بوہڑ تلے کھلو تے بھاویں رب دے گھر آ جا۔ آخری کلام ہی، تقریر دا اختتام ہی۔ جیندے وی آکھو سبحان اللہ، تے مڑ جیندے وی آکھو سبحان اللہ۔ عارف کھڑی کشمیر دا ولی بولا، او بے غیرت دی یاری نالوں او سنگ کتے دا چنگا، بے شرمی دے مرغے نالوں سانوں ساگ سروں دا چنگا، او بے شرمی دے مرغے نالوں سانوں ساگ سروں دا چنگا۔ اللہ دی نماز پڑھے، قرآن دے قریب رہوے، دھی بہن نوں نماز دی تلقین کرے، دھی بہن دی تربیت، اسلام، حیا، شرم، غیرت، پردے دا درس دیوے، دھی بہن دا پردہ کراوے، باہر نہ کڈھے، مزدوری خود کرے، دھی نوں آپ کھواوے، بھراویں بہن نوں آپ کھواوے۔ نہ نچاویں، کتے نہ لڑاویں، کبوتراں نوں ٹیکے نہ لاویں۔ اچھا عمل کر، اعمال صالحہ کر، زبان دا اخلاق اچھا رکھ، اعمال اچھے رکھ۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔